ایہہ ٹیوب ویل جیہڑا پچھے چلدا پیا اے، ایہہ آڑا سیریز وچ آندا اے، آڑا۔ اور ایہناں دی نمبرنگ ہوندی آہی، آڑا 1، آڑا 2، آڑا 3، 4، 5، 20، 21۔ اور ایہہ اس وقت میں شاید آڑا 105 یا آڑا 104۔ اس جیہڑی آ ساڈی سیریز اے آڑے آلی، ایہدے وچ 48 ٹیوب ویل آ۔ اور ایہناں ٹیوب ویلاں دی جیہڑی بورنگ ہوئی، بنائے گئے ایہناں نوں اس لئی، ایہہ 1970 دی گل اے۔ یو کے دی اک کمپنی آہی سمتھ، اوہناں آ کے ایتھے ڈیرے لائے، کیمپ لائے۔ اوہناں دا شاید پہلا کیمپ جیہڑا آہی ساڈے ایتھے نزدیک نہنگ آہی، کیونکہ پہلے ایہہ جیہڑا کم ہویا آہی واپڈے دے زیر نگرانی ہویا آہی۔ اور ساڈے اس ایریے چ 48 ایہہ ٹیوب ویل لائے گئے۔ باقی نال مثلاً اگے جھنگ دے علاقے چ شاہ جیونا، چنڈ، اگے ایہدے بڈھے آلا، پچھے سلطان پور بنگلہ، ہر علاقے چ، ہر سیکشن چ 50 توں 60 ٹیوب ویل لائے گئے۔ ایہہ 70 دی دہائی دی گل اے۔ مقصد کے آہی کہ پانی دی کمی نوں دور کرنا، فصلاں نوں پانی پہنچاون واسطے ایہہ ٹیوب ویل لائے گئے۔ ایہہ ہن جیہڑا ٹیوب ویل چلدا پیا اے، اس نوں میں آثار جدیدہ آکھساں۔ اسی آثار قدیمہ دے بارے تے بڑا شوق رکھدے ہاں، آثار قدیمہ، لیکن کجھ چیزاں جیہڑیاں ساڈی ماضی قریب وچ ہن، اج توں 30، 40، 50 سال پہلے، اور اوہ چیزاں ہن نایاب ہوندیاں ہوندیاں اوہ معدوم ہو گئیاں نیں۔ ایہدے پائپ دی گولائی پورے 12 انچ ہے۔ زمیندار 4 انچ تے 6 انچ توں اتے نہیں ونج سکدا۔ تو مقصد ایہہ وی ایہہ جیہڑے ٹیوب ویل ہن، آڑا سیریز دے ٹیوب ویل، ایہناں دا ساڈی ثقافت وچ، ساڈی کھیتی باڑی وچ اک بڑا عمل دخل آہی۔ نہر دے نال نال ایہہ ٹیوب ویل ہن۔ اچھا، آس پاس دی آبادیاں، دیہات، اوہناں ٹیوب ویل تے آونا، مائیاں کپڑے دھونے۔ اچھا، نہر دا پانی گدلا ہوندا اے اور ایہہ بالکل جناب اے ویکھو، ایہہ شیشے دی طرح صاف شفاف پانی۔ ایہہ ٹیوب ویل چلے آ نا، 5 مربعے تک پانی ویندا ہی اور بمبے دے تے پانی ویندا ہی، موگھے بھرے ہوئے ہوندے ہن۔ اور ایہہ گل اے اج توں 20، 25، 30 سال پہلے دی گل اے۔ جیہڑا ساڈا اک ویسے وتیرہ بن چکیا اے، جس نوں اسی کرپشن آہدے ہاں۔ ظاہر اے ایہہ محکمہ بنیا، ایہدا اک اپنا سٹرکچر آہی، ٹیوب ویل آپریٹر ہن، فورمین ہن، ایس ڈی او وغیرہ سارا کجھ آہی۔ ایہدی کوئی ورکشاپ ہی آہی مین، جتھے ایہدا کوئی موٹر شوٹر دی خرابی ہووے آ، تے ورکشاپ ایہدی کدی شیخوپورے آہی۔ ایتھے مقامی طور تے جیہڑے زمیندار آن، کوئی خرابی ہووے آ، اوہناں چندہ اکٹھا کرنا تے اوہ چندہ اکٹھا کرنا، اوہناں موٹر ٹھیک کراونی۔ اوہ جناب کوئی پیسے اوہناں پلے مار وینے، کوئی کرپشن دی کہانی چلدیاں چلدیاں ایہہ جیہڑا محکمہ ہائی، جیہڑا پہلے واپڈا کول رہیا، وت ایریگیشن وچ رہیا، لیکن ایہدا اپنا ناں رہیا سکارپ، ٹیوب ویل آپریٹر، اک بڑا ساڈے کول کامن جیہی جاب آہی۔ تے ایہدے نال ملحقہ کوارٹر ہوندے ہن، کوئی کوئی کوارٹر آباد ہوندا ہے، نہیں تاں پتہ ہی کوئی نہیں ہوندا۔ ٹیوب ویل آپریٹر انجے لگدا ہے کوئی بڑا وڈا افسر ہے۔ ٹیوب ویل آپریٹر جناب اتھاؤں کوئی مقامی، کوئی چھوٹا موٹا اپنا نمائندہ رکھیا ہوندا ہے، جیہڑا رتا بٹن دبا چھوڑیندا ہے، ٹیوب ویل چل ویندا ہے، ساوا بٹن دبا چھوڑیا تے ٹیوب ویل بند ہو ویندا۔ نوکراں اگے چاکر، چاکراں اگے خشمش۔ اوہ سلسلہ جیہڑا ہائی، ایہہ چلدا چلدا اپنی موت آپ مریا۔ 2002، 3، 4 وچ جناب کوئی پراجیکٹ آ گیا، کوئی جناب پتہ نہیں اقوام متحدہ دے کسے ادارے طرفوں آیا جی، زمیندار کمیٹی جیہڑی ہے، اوہ دستبردار ہو گئی ایہناں ٹیوب ویلاں توں۔ ایہناں دا بڑا خرچہ ہے، ایہناں دے بڑے بل ہن، ایہناں دا ایہہ ہے، اوہ ہے۔ تسی آپ جناب ایہہ رل مل تے کمیٹی بناؤ۔ تے آپ ہی۔ جیہڑے کوئی پھردے زمیندار ہن، انہاں ایہہ سارا سیٹ اپ خرید لیا۔ تے او سیٹ اپ ایسا ہی حقیقت ہے، او اونے مونے بھا ایہہ سارا کجھ انہاں خرید لیا اور جنہاں خریدیا او اج موج کریندے پئے۔ تے جبکہ مقابلے جیہڑے اج کل پیٹر لگے ہوئے یا سولر سسٹم لگے ہوئے، بھلا او اس نوں اپڑدے نیں؟ یار، ایہہ سارے، ایہہ جیہڑی پچھے انہاں دی عمر ہو گئی ہے کتنی، 70، 50، 60 سال ہو گئے۔ ایہہ سارا سیلابی علاقہ ہے۔ مجال ہے جی، ایہہ جیہڑی 4 انچی، 9 انچی دی دیوار ہے، ایہہ بھلا اس نوں کجھ ہووے؟ ایسا پکا مضبوط کم، ایسا پکا کھالا، اتنا وسیع کھالا، اس نوں کجھ ہی نہیں ہویا۔ ایہہ ہر شے تھائیں کھلوتی۔ اس نوں ساڈا جیہڑا بے ایمانی والا جیہڑا گھوڑا ہے، او اس چیز نوں کھا گیا۔ آکھن دا مقصد ایہہ ہے بھئی ایہہ اج توں 25، 30 سال پہلے ایہہ جیہڑے سکارپ ٹیوب ویل ہن، ایہہ اک ساڈے کلچر دا حصہ ہن۔ اتھے پتہ نہیں کتنیاں ہی لو سٹوریاں جنم لئیاں، اتھے کتنے ہی قصے کہانیاں اور کیسے کیسے اتھے یعنی واقعات اس پانی دے نال وابستہ، اک پورا کلچر آہی اک۔ ایہہ جناب لین ٹری ہوندی آہی تے آ رہیاں خواتین، بچے جناب، سارا دن چھٹی تے گزارنا۔ بلکہ ایہہ جیہڑا نال گھاہ ہے، اتھے چڑیاں دا صابن جمدا ہے۔ اتھے چڑیاں دا صابن اسیں رگڑیا نا، تے او جناب جھگ بن ویندی ہے، جیویں صابن دی جھگ ہوندی ہے۔ لیکن او ساریاں گلاں ہوا ہو گئیاں، سب او جیہڑے قصے آہن ختم ہو گئے۔ ایہہ ہن اس نوں اسی آہدے ہاں آثار جدیدہ۔ ہن ایہہ کتھائیں کتھائیں تسی اپنے علاقے چ ویہندے ہوسو، ایہہ کھلوتیاں ہن، یادگار کھلوتیاں ہن۔ کوئی وقت آہی انہاں تے بہار آہی، کتھائیں کتھائیں ہن وی نظر آندی۔ والسلام۔